آؤ میں اس سیدہ زہرا پاک دا ذکر خیر چھڑا جنہوں نے قرآن نے الکوثر رکھے آئے الکوثر میرا دل کردہ پہلے حاضری سائنس سردار دے دربار تو لگوا کے تو انہوں پہچان نہ دساں کہ اسی کس سیدہ کائنات دی بارگاہ چاہ حاضری پیش کرن لگے ہیں پڑھا جا کو سبحان اللہ یار سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چکو میں نو پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چو بیٹھا سائنس سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین پہ قرار سیدہ دل مصطفیٰ دا چین پہ قرار سیدہ اے دل مصطفیٰ دا چین پہ قرار سیدہ مولا علی دے گھر دا سنگھار سیدہ اور بیٹے شہید باپ نبی میری آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی میری آپ طیبہ او جنت دی حکمران دے سالار سیدہ اور ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی اے ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی ان نبیاں دے تاجدار دی غمخوار سیدہ اور جڑا جڑا اس منگتے دروازے دا منگتا بن کے آیا ہے ہاتھ بلند کر کے میرے نال ایک باری مل کے پڑے آج کہ سردار جو بھی منگے نائی درے سیدہ تو منگے اے سردار جو بھی منگے نائی درے سیدہ تو منگے او درباد آئے کتھے بڑے بڑے آگے کہندے نے الہی بحق بنی فاطمہ کہ پر کون ایمان کنی خاتمہ اگر دعوت مرد کنی ورقبول منو دست و دامان آل رسول اس آواز دے کہہ رہے ہیں سردار جو بھی منگے نائی درے تو منگے اے سردار جو بھی منگے نائی درے سیدہ تو منگے اے مختار کل دی بیٹی ہے مختار سیدہ اے او نبی دی بیٹی زارا ہے میرے سیال کوڑ دا کلندر تو ہڈے لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ نے جگہ تیرے پاپا دی شریعت نے منع نہ کیتا یوندا لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کروں کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں اکھیا سیدہ میرا دل کردہ میں تیری قبر دا طواف کروں پر کی کراں تو اڑے بابا دی شریعت نے منع کر دیتا ہے ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں گرامی قدر ایک دن اماشہ صدیقہ تے حضرت سیدہ زہرہ ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں چودری دی بیٹی ہوئے ناز ہوندہ میں چودری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد دی ہوئے ناز آیا تے کہہ لگیاں تسی ام المومنینوں
مقام تہاڈا بڑا ہے پر تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں۔ فرمایا فاطمہ زہرا کیوں؟ آکھیا تسی ام المومنین ہو پر پھر بھی تسی غلام دی بیٹی، میں آقا دی بیٹی، تسی مقتدی دی بیٹی، میں امام الانبیاء دی بیٹی، تسی ابو بکر دی بیٹی، میں محمد الرسول دی بیٹی۔ اما عائشہ بھی بڑیاں فقیہہ سان، فرما لگیاں زہرا میرا تیرا کہا مقابلہ، میں غلام دی بیٹی، تو آقا دی بیٹی، میں مقتدی دی بیٹی، تو امام الانبیاء دی بیٹی، میں ابو بکر دی بیٹی، تو محمد دی بیٹی۔ پر اے دنیا دیا گلہ نے حشر دے دیاڑے لگ پتا جانا ہے، جدو جنت چتوں علی نل جانا ہے، میں نبی نل جانا ہے۔ اما عائشہ دا جواب سن کے نہ سیدہ زہرا چپ جیاں کر گئیاں۔ علماء فرماتے ہیں اما عائشہ نے ویکھیا فاطمہ پریشان ہے، اپنی جگہ تو اٹھ کے سیدہ زہرا دا متھا چومیا، سیدہ زہرا پاک دا سر سینے نہ لایا، تے رو کے فرمان لگیاں زہرا اتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے، میں راتی اٹھ کے دعاواں کرنی ہے، یا اللہ مینوں عائشہ نہ بنا دا، زہرا دے سر دا والی بنا دیندا، مینوں زہرا دے سر دا والی بنا دیندا۔ اور جتھے ہم عائشہ دعا کرنا، یا اللہ مینوں زہرا دے سر دا ایک والی بنا دیندا۔ کیا رسول اللہ دی بیٹی دی عظمت ہے۔ حضرت امام مالک امام مدینہ جنہیں ساری زندگی مسجد نبی دے وچ بیٹھ کے گزاری، زندگی چ ایکو حج کرن مکے گئے، موڑ مکے مدینے تو نکلے نہیں، پوچھا کسے نے کہ حج کرن ہی ٹر جاؤ، فرمایا ایکو ہی فرض ہوندہ کر آیا، ان مدینے تو باہر نہیں نکلنا، کدھر مدینے تو باہر موت ہی نہ آ جاؤے۔ مسجد نبی چ بیٹھ کے ساری زندگی درس حدیث دیتا، ایک دن درس دے رہے تھے، ایک نوجوان اٹھ کے کھلو گیا، انہیں عرض کی تھی حضور ایک سوال ہے، فرمایا کی سوال؟ کہنے لگا سرکار قرآن مجید چاندہ کہ مریم علیہ السلام عورتاں دی سردار ہے، حدیث پاک کے چاہتا ہے کہ حضرت آسیہ تے حضرت اما خدیجۃ الکبریٰ عورتاں دی سردار نے، تے ذرا مسئلہ دسیو تے فیصلہ فرمایو عورتاں دی سردار کون ہے؟ امام مالک امام مدینہ نے فرمایا، حضور نے فرمایا الفاطمہ بضعۃ منی، فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے، فرمایا تو عورتاں دی گل کرنا ہے، میں تے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا، فرمایا میں تے کسے مرد نو بھی ٹکڑے محمد دے برابر نہیں سمجھدا۔ 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اس بات تے اتفاق ہے، کسے مسلک دا اختلاف نہیں اس بات تے کہ اس ویلے زمین دا ٹکڑا جتھے نبی کریم آرام فرمانے یعنی قبر مصطفیٰ، جتھے اس ویلے حضور آرام فرمانے زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے۔ دائم الحضوری قصوری آن والے ہو، میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردہ، میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں۔ زمین دا ٹکڑا لگ جاتے افضل ہے تے جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے۔ ہن میرا دل کردہ میں تونوں سیال کوٹ دے کلندر تے لاہور دے درویش مصور پاکستان علامہ اقبال دی بارگاہ چلا چلا۔ اقبال نے کتنا بہترین تخیل پیش کیتا تے سارے فیصلے کر دیتے کہ عورتاں دی سردار کون ہے۔ اقبال فرماتے ہیں کہ قرآن کے اندر مریم عورتاں دی سردار ہے، کیوں؟ کیونکہ مریم کل ایک عظمت ہے، وہ عظمت کی ہے کہ عیسیٰ دی ماں ہے، وہ عیسیٰ دی ماں ہے، عظمت ہے، پر آذرہ سیدہ کائنات دی بارگاہ چلیے، اتھے کنیاں نسبتات عظمتان ہیں، پہلی کیڑی سناواں جی آکھو سبحان اللہ۔ اقبال نے فرمایا نور چشمے رحمت نور چشم رحمت للعالمین امام اولین آخرین